تیرا بد نصیب پتر آیا وا ماں کہہ لگی پتر میں کیویں دروازہ کھولا میرا دھڑ جلیا ہویا ہے جلا کے گیا سے اج تین چار واری آواز دتی لیکن دروازہ نہیں کھلیا اج ٹکر وار کے متھے جو خون آن لگ پیا ہے ماں کسی اٹکیا دیے وے پترا تیری ماں صدقے جائے پترا تیری ماں قربان جائے آزم صاحب فرشاری خانہ کعبہ ہے ایک ایسا شخص جڑا اللہ دے گھر دا جناب محبوبی صاحب اج طواف پیا کردا ہے آواز دے کے آندا لبیک لبیک اللہم لبیک اج کعبے چ آواز آندی اللہ لبیک نکل جا میرے کعبے چ تیری کوئی حاضری قبول نہیں کوئی تیرا جناب طواف قبول نہیں جناب خواجہ معین الدین چشتی اجمیری سنجری خواجہ غریب نواز او بابا جڑا ایک انگلی دے اشارے نال 90 لکھ نو مصطفیٰ دا غلام پیا بڑھاندا ہے او جڑا 90 لکھ نو کلمہ پڑھائی جاندا ہے تے کلمہ پڑھا کے آواز آ رہی اللہ الہ ایک بار میرا پتر نہ بولی جنہاں نوں کلمہ ہوندا ہے او بولو نالے دعا کرو مردے وقت نصیب ہو جائے لا الہ اللہ تو زندگی عطا فرمایا میرے بھائیو جڑے بول دے پائے اللہ انہاں زباناں نوں ہمیشہ سلامت رکھے درود والی زبان بن جائے لا الہ بھٹی برادران ذرا سر چک کے سنیا جے لا الہ لا الہ لا اس کلمے دے راز نیارے نے اس ڈبدے بیڑے تارے نے پڑھیے لا الہ اچھا ناراض نہ ہوے اجے میرے تے شرم نہیں ہوندی آ ویکھو میں تے بغلوں تو ہاتھ اُتے جھک لیا یقین جانی ہے میں تے ہاتھ اٹھا کے عرض کر رہا کیونکہ ہاتھ اٹھانا میرے نبی دی سنت ہے مولا علی نے سرکار دا حکم من کے اٹھایا ہے جڑے چودھری نو شرم ہوندی ہاتھ تھلے رکھیا جے یقین جانی ہے تاکہ مینوں پہچان ہو جائے اے او بیٹھا جڑا پیار نہیں کردا جنہاں نو کلمے تے مان آکھو را لا لا ہا الا اللہ لا میں تواڈے تو پڑھانا لا آفے جی آواز بند کر دے اج مینوں ویراں دی آواز سن دو لا ناراض نہیں ہونا یقین جانا اللہ دی قسم ہے قبر وچ بھی بغیر بولن دے جان نہیں چھٹنی میں تینوں ای سبق دے رہا سبق پکا جاؤ لا الہ کسی نے میرے حسین سے پوچھا کچھ بچا بھی ہے حسین نے کہا لا الہ او زبان بڑی گندی زبان ہے جڑی حسین واسطے نہیں بول دی لا گرامی قدر حضرات اللہ تنو سلامت رکھے اللہ انہاں زباناں نو سلامت رکھے میں بالکل اجازت ہے طالب ہو رہی ہوں اے بندہ طواف کر رہا کرم الہی بھائی جناب محترم میرے بابا جان اللہ تنو زندگیاں عطا فرمائے میرے بزرگ بیٹھے جے کعبے دا طواف جاری ہے آواز آ رہی ہے لبیک کعبے چ آواز آ رہی ہے اللہ لبیک نکل جا میرے کعبے چ ایک واری بولیا دوجے واری بولیا تیجے واری بولیا
چوتھے واری بولیا پنجویں واری بولیا چھٹے واری بولیا ستویں واری جدو بولیا ہے ہر واری آواز یہی آتی رہی ہے نکل جا میرے کعبے جو کوئی تیرا طواف قبول نہیں کوئی تیری ریاضت قبول نہیں کوئی تیری عبادت قبول نہیں کوئی تیری جناب نماز قبول نہیں حضور خواجہ معین الدین چشتی اجمیری سنجری خواجہ غریب نواز حضور دے نوکر بیٹھے دے ایک خواجہ غریب نواز دے کنی آواز آئی ہے لوکاں دے طواف رک گئے لوکی حیران نے ایک کون گنہگار ہے ایک کون بدکار ہے ایک کون سیاہکار ہے ایک کون بدعمال ہے آج کعبے والا بھی جنہوں قبول نہیں پیا کردہ ایک کون بد نصیب ہے اور جنہوں کعبے جو آواز آ رہی ہے نکل جا میرے کعبے جو تیری کوئی عبادت قبول نہیں کوئی تیرا طواف قبول نہیں خواجہ معین الدین چشتی اجمیری سنجری خواجہ غریب نواز نے اس جوان نو بلایا جوان تو بلا کے بازو پھڑیا دے منہ تے تھپڑ مار کے آ دے نے اوے بد نصیبا کیڑا گناہ کر کے آیا ہے اج کعبے والا بھی تینوں قبول نہیں پیا کردا گل غور نال سنیا جے ایدے وچ اسی بھی موجود آ ایدے وچ تسی بھی موجود ہے لیکن میں اتنی گزارش کراں گا پڑھن والا پڑھان والا نعت خان نقیب صاحب خطیب صاحب عالم صاحب پروفیسر صاحب پیر صاحب جڑا زہری دور تے نظر آنا ہے اج خدا دی قسم ہے کنڈ پیچھے بھی نظر آیا کر پھر تے مزہ پتہ چلے نا پھر حضور دیا گلاں تے عمل پیا کردا ہے قاری صاحب قبلہ جدو شاہ جی بابا جی نے منہ تے تھپڑ مارے آئے سرکار نے جدو تھپڑ کھچ کے مارے آ فرمایا بد نصیبا کیڑا گناہ کر کے آیا ہے آدھے حضور میں بڑا ہی سیاہ کارا میں بڑا ہی بد کردارا میں بڑا ہی بد اعمال فرمایا کیڑا گناہ کر کے آیا ہے آدھے حضور رمضان شریف دا مہینہ سی میری ماں روزے دار سی میں عصر دے ٹائم گھر گیا وا میں شراب پی کے گیا وا اے مسلمانو میرے نبی دیا غلامو شراب مسلمان نہیں جے پی دے شراب کافر پی دے لے شراب نبی دے دشمن پی دے لے شراب حسین دے قاتل پی دے لے شراب اسلام سے دشمن پی دے رہے تو تے مسلمان ہے خدا دا خوف کر اللہ کو لڈار آخر مر جانائی اور صدا دا باغا بلبل بولے اور صدا دا باغا بلبل بولے صدا نہ باغ بہارا او صدا نہ ماپے اے حسن جوانی اے صدا نہ صحبت یارا او کسے نال وفا نہیں کیتی اس دنیا میں اتوا ابھی او صدا اتھے بیٹھ نہیں رہنا سب ٹر گئے بارو میرے بھائیو یقین جانو میں صاحبانو آدھا حضور تسی کونو فرمائے میرا نام معین الدین توجہ ہے نا بھائیو اللہ تھوڑے آنسو قبول کرے میرا نام معین الدین ہے میں مصطفیٰ دی اولاد میں مصطفیٰ دا نوکر آدھے حضور رمضان شریف دا مہینہ عصر دا ویلا میں شراب پی کے آیا میں اپنی ماں تو روٹی منگی کرم بھائی دو جملے سنی ویر توڑا حکم پڑھ رہے ہوں میں ماں تو روٹی منگی میری ماں میں نوا دیا پتر تر جا اسی مسلمان مسلمان روزہ دا احترام کردائے لیکن مسلمانوں
ہاتھ جوڑ کے پیغام دے رہے ہو رمضان گزریا ہے پہلے دن اللہ دی قسم ہے مسجد دی صفا بھر گئی ہیں 10 دیہاڑے تک صفا 8 رہ گئی ہیں او جدو عید پڑی گئی میں 5-6 بندے ویکھے نے عجیب مسلمان ہیں چن چڑے مسجد جانا ہے چن عید دا نکلے مسجد چھوڑ دینا ہے کادی مسلمانی ہے کادی غلامی ہے مصطفیٰ نے حضور میں رمضان شریف دے روزے چ کوئی نہیں سا میں شراب پیتی ہوئی سی میری ماں نے مینوں آکھیا پتر تر جا میں تینوں کوئی روٹی دے دیا ہن غور کریا جے بھائیو آندے حضور میں 3 واری جدوں اپنی ماں تو روٹی منگی ہے میری ماں نہیں دتی روٹی تندور سامنے جلدا پیا سی میں ماں نوں چکیا میری ماں قرآن بھی پڑھ دی سی میں ویکھیا میری ماں دا دھڑ جل گیا میری ماں دا دھڑ جل گیا آقا میری ماں مینوں بددعاواں دتیاں نے مینوں 7 سال ہو گئے نے میں کعبے آنا وا مینوں کعبے جو آواز آتی ہے اے بد نصیبا نکل جا اج کعبے دے کعبے نو رسا کے اج کعبے کی لینا آیا ہے حضور مینوں 7 سال ہو گئے نے میں کعبے آنا وا مینوں ایہی آواز آتی ہے آپ نے فرمایا بد نصیبا ماں باپ کدی پتراں تو ناراض نہیں ہوندے ادھی رات ویلا ہوئے جا تر جا تیری ماں ستی ہوئے میرے بل دیکھے آجے ماں ستی ہوئے ماں دے قدم اج بہ گئے جا کے آکھی اما مینوں معافیاں دے دے اے جملے سنیا جے ہاتھ جوڑ کے عرض کر رہے ہوں اے جوان تریا بخارے آیا ہے دروازہ کھٹ کھٹ آیا ہے اج پوچھ دیئے ماں کون ہے آدھے اما تیرا بدبخت پتر آیا ہوا آگ جی سنیا جے اما تیرا بد نصیب پتر آیا ہوا ماں کہہ لگی پتر میں کیویں دروازہ کھولا میرا دھڑ جلیا ہویا ہے جلا کے گیا سے اج 3-4 واری آواز دیتی لیکن دروازہ نہیں کھلیا اج ٹکر وار کے متھے جو خون آن لگ پیا ہے ماں کسی اٹکیا دیے وے پترا تیری ماں صدکے جائے اے پترا تیری ماں قربان جائے آزم صاحب فرماتے ہیں ماں دے او دل نرا غلاموں قد کرن قبول جدائی او پترا دے ہر عیب چھپاون اے پترا دے ہر عیب چھپاون تے سن سن کے ہر برائی اج ماں جدو سینے نال لایا ہے بالکل اجازت چاہ رہا قبلہ آف صاحب جدو ماں نے سینے نال لایا ہے اللہ دی قسم میں ہاتھ جوڑ کے آندے اما تینوں بلال دی اذان دا واسطہ ہی معافی دے دے اما تینوں علی اکبر دی اذان دا واسطہ ہی معافی دے دے اما تینوں ابو بکر دے پیار دا واسطہ ہی معافی دے دے جملہ سنی جناب حسینی بیٹھے ہو ہاتھ جوڑ کے آدھے اما تینوں کربلا والے حسین دی قرات دا واسطہ ہی معافی دے دے ہن کوئی نکی اولاد والا سنیا جے
ہاتھ جوڑ کے آنے ابا تینو امام اصغر دے جھولے دا واسطہ تینو اصغر دے بچپن دا واسطہ معافی دے دے اللہ دی قسم خواجہ صاحب فرما دے نے جدو ماں نے سیدھے نال لایا ہے عرشاں تو آواز آئی ہے ہن بھاوے کعبے آیا نا اساں پچھلے بھی قبول کر لے نے اساں اے بھی قبول کر لیا ہے